آپ فرما دیا میں رون لگی چار عورتاں میرے کمرے چ ظاہر ہوئی سارے تو بڑیری کہن لگی آمینہ روئی نہ میں آدم دی بی بی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا آئی تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ آئی چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم آئی نہ پوچھنیاں نہیں کدھر آئی کہن لگی مقدرات ناد کرنیاں محمدیاں دائیاں بن کے آئی فرما دیاں چارے عورتہ میرے ارد گرد بیٹھ گئیاں تے کملی والا نور بن کے میری گودی چاہ گیا آپ فرما دیاں کملی والا آیا میں بیکھے نور ازلی کیا میں کیا غائب اندھیرا ہو گیا اے نور ازلی کیا میں کیا غائب اندھیرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا گرامی قدر حضرات اللہ نے قرآن میں بار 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 یار دا ملا بیان کیتا پڑھا قرآن بھائی زور لگا کے بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا بننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين پروردگار نے فرمایا قرآن مومن باز دے شفا بھی ہے فرمایا برحمت للمؤمنین قرآن مومن باز دے شفا بھی بن کے آیا جدو قرآن دی باری آئی اللہ نے فرمایا رحمت للمؤمنین جدو کملی والے دی باری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اپنے یار دی باری آئی فرمایا تینو عالمین باز دے رحمت بنا کے بھیجے آؤ نو جبانو گل بالا بالو قربو جبار دے آنے بالو قرآن رحمت للمومنین کملی والا رحمت للعالمین جدو 27ویں شب رمضان دیا دیئے اس دن سارے اپنے تے بیگانے جشن نزول قرآن منا دینے کوئی نہیں پوچھدا کتھے لکھے آئے پتہ چلیا کہ رحمت للمومنین دا جشن منانا جائے دے پھر رحمت للعالمین دا جشن منانا نہیں جائے رحمت للعالمین تے رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے تے رحمت للعالمین دا جشن بھی منایا جا سکتا ہے اللہ نے قرآن چ میلاد بیان کیتا فرمایا کل بفضل اللہ وبرحمتہ وبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون اللہ نے فرمایا کملی والے اعلان کر دیں اللہ فرماتا جدو فضل دے رحمت ہو جا جشن منایا جی حالانکہ قرآن دے اندر اللہ نے فرمایا ان اللہ لا يحب الفرحین فرمایا منو جشن منان والے چنگے نہیں لگ دے عرض کی تھی اللہ جے جشن منان والے پسند نہیں اتے حکمن فرما رہے فلیفرحو جشن منایا جی اللہ نے فرمایا فضل تے رحمت کران تے جشن مناؤ گل والا والے اور ذرا رب دے قرآن کو پوچھئے کہ یا اللہ فضل کیے تے رحمت کیے جدہ جشن منانا ہے قرآن دی بہترین تفسیر اوہی ہوندی جڑی قرآن خود کرے اللہ نے فرمایا فضل تے رحمت ہوئے تے جشن مناؤ ہن آئیے سنیے قرآن فضل کیے رحمت کیے اللہ نے رشاد فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا اللہ نے رشاد فرمایا کملی والے تینو نبی بھی بنایا تینو شاہد تے مبشر تے نذیر بھی بنایا تینو دعی اللہ بھی بنایا سراج منیرہ بھی بنایا فرمایا ببشر المؤمنین فرمایا ایمان
वाले मुबारक होवे। अर्ज की दिया लकड़ी गलियों मुबारक पे देना है। फरमाया भी अन्ना लहुम मिनल्लाह फदलन कबीरा। फरमाया तो आटे कुल मेरा यार मेरा बड़ा फजल बन के आ गया। आज अपने यार दी बारी आई। फरमाया फदलन कबीरा। फरमाया मेरा सब तो बड़ा फजल कमली वाला अपनी रहमत का इशारा अपने यार बल फरमाया। फरमाया ज़ालिका फदलुल्लाह युतीही मन यशा वल्लाहु ज़ुल फदलिल अज़ीम। फरमाया आ कमली वाला मेरा फजल है। अर्ज की दिया अल्लाह असी तेनों फजल समझ दे रहे हैं। फरमाया वल्लाहु ज़ुल फदल। फरमाया मैं ते फजला वाला वहाँ फजल ते मोहम्मद दी जात अपने यार दे फजल दा जिक्र फरमाया। फरमाया फलौला फदलुल्लाह अलैकुम व रहमतुहु लकुनतुम मिनल खासिरीन। फरमाया जे मेरा यार मेरा फजल बन के ना आंदा तुसा घाटे च रह जाना सी। पता चल गया फजल कमली वाला है। अर्ज की दिया अल्लाह रहमत कौन है। फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। फरमाया फजल भी कमली वाला मेरी रहमत भी कमली वाला। फरमाया फदकुरू नेमतल्लाह अलैकुम इज़ कुंतुम अअदाअन फअल्लफ़ बैन क़ुलूबिकुम फअस्बहतुम बिनिअमतिही इख़वाना। फरमाया मेरा फजल भी कमली वाला मेरी नेमत भी कमली वाला मेरी रहमत भी कमली वाला। अलम तरा इलल्लज़ीना बद्दलू नेमतल्लाहि कुफ़रा। पता चल गया नेमत भी कमली वाला रहमत भी कमली वाला। कमली वाले आका सलाम नो अल्लाह ने नेमत भी फरमाया फजल भी फरमाया रहमत भी फरमाया। अर्ज की थी अल्लाह कोई औलाद नो फजल समझदा है कोई माल नो फजल समझदा है कोई कोठी टेकार नो फजल समझदा है। अर्ज की थी अल्लाह कोई औलाद नो फजल समझदा है कोई हुस्न नो फजल समझदा है कोई शोहरत नो फजल समझदा है। अर्ज की थी अल्लाह अपने यार नो केड़ा फजल दे के भेजे आई। फरमाया कमली वाली आओ किसे नो मैं एक फजल अता कीता किसे नो मैं दो फजल अता कीते। फरमाया तेनों दे के फजल नहीं भेजे आओ तेनों बना के इंज दा फजल भेजे है जिधरों जिधरों लंघदा जावेगा फजल कर दई जावेगा कर दई जावेगा। हुन बे मुर्शिदा चुप रहे ते मुर्शिद वाला बोले सुभान अल्लाह। शाह जी किबला भी तशरीफ ले आए। इन्हां दे वालिद गिरामी दे नाल मेरे साईं लजपाला दे बचपन जवानी बड़े पा सारे इकट्ठे गुजरे ते ए बड़ा मुशफिक मेहरबान खानदान है मेरे ते। अल्लाह ताला आपदा साया हमेशा सलामत रखे। हुण मैं पढ़ा कुरान फिर एक बारी थोड़ा जा हौला बोलो बार आवाज नहीं जानी चाहिए। हाथ नहीं चुकना मत किधरे कोई शहीद ना हो जाए। आ फर्क होंदा जे लंगर पहले खवांदा ते बाद वाले दा। उच्चा बोलो सुभान अल्लाह। थोड़ा लंगर घरों भी खा के आया करो बंदा सुभान अल्लाह कहन जोगा हो जाता है। ते जेड़ा पलिया ही हजूर दे लंगर ते ओ बोले सुभान अल्लाह। मेरी मिल्लत दे नौजवानों अल्लाह ने फरमाया फजल ते रहमत करां ते जश्न मनाओ। मौलवी अशरफ अली थानवी देवबंदी ने अपने घर मिलाद दी महफिल करवाई। तो सुभान अल्लाह नहीं आखी भाई। मैं क्या मौलवी अशरफ अली थानवी देवबंदी अपने घर मिलाद दी महफिल कराई तो उस महफिल च ये आयत पढ़ी फलौला फदलुल्लाहि अलैकुम व रहमतुहु लकुंतुम मिनल खासिरीन। ते आयत पढ़ के उन्होंने आख्या कि इस आयत च फजल ते रहमत तो मुराद कमली वाला है। इहदा मतलब है फजल कमली वाला है रहमत कमली वाला है। खुद कुरान अल्लाह कहंदा फजल ते रहमत होवे ते जश्न मनाओ। ਇਹਦਾ मतलब है आ जिहड़ा गिल वाला च बैठा सानू इन्हां नौजवानां नहीं बिठाया सानू ते रब दे कुरान ने बिठाया। ये ते अल्लाह दे कुरान ने बिठाया।
جدو آئی نا بنی اسرائیل دی واری تے انہوں نے اللہ نے فرمایا یا بنی اسرائیل لذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین. اللہ نے فرمایا او بنی اسرائیل، او اولاد یعقوب، او یہودیو، یاد کرو میری نعمتوں. اذکروا نعمت اللہ، اللہ دی نعمتیں یاد کرو. یا اللہ کیڑی نعمت؟ حضرت موسیٰ کلیم علیہ السلام نے اپنی امت نے فرمایا اللہ نے ویکھو توڑے تے کنیاں نعمتیں کیتیاں. اس جعل فیکم انبیاء وجعلکم ملوکا. انہیں توڑے چ نبی بھیجے. بعض روایات چاندہ اللہ نے 70,000 نبی بھیجے بنی اسرائیل. کنے 70,000 نبی بھیجے تے بادشاہ بھی بھیجے ملوکا. میں نے سچی دسو اور جنہ چو بادشاہ تے نبی آن وہ نعمت ہے تے جنہ چو کملی والا ہوئے وہ تسی بولے نہیں سبحان اللہ. پر انہوں نے آکھے اذکرو یاد کرو میریاں نعمتاں یاد کرو. جدو آئی نا ساڑی واری اتھے یاد نہیں آکھیا. فرمایا وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ. فرمایا جدو میں نعمت دیواں تے چرچا کرو. تسی نہیں بولے میں کہہ چرچا کرو. بھائی یاد اس ویلے میں اپنی امی نو یاد پیا کرنا، ابو نو یاد کرنا، میں اپنے بڑے بھائی نو پیا یاد کرنا، میں اپنے یار نو پیا یاد کرنا. تو انو پتہ لگا ہے نہیں نا کیوں یاد تے دل چ بھی کر لئی دے کر کے لہرا کے مل کے سارے پڑھیے تے چرچا کریے. رحمتاں برتون والا آ گیا بھائی رحمتاں برتون والا آ گیا. اے رحمتاں برتون والا آ گیا. سب سینے لون والا. سارے نام بھی پڑھو سونتے ہون جنہدہ چل دے میں گزارہ کاری لواں گا. پر جب تسی میں نہ رل کے پڑھو تے گل ہور دی ہور ہو جانی ہے. جیڑا اپنی کمائی تے پھل دا ہاتھ نہیں میں رکھو تے جدہ لنگر مدینے ہوندہ نا وہ انج کر کے انج ایتھے یاد رکھو. میں ویکھنا بلا کنے نہیں کھڑے کیتے. ایتھے یاد رکھو. اکھیاں بند کر لو. گنبد خضرا دا تصور کر لو جنہوں حضور دی رحمت جو حصہ پیا مل دینا او خاموش نہ رہے مل کے آکھے رحمتاں برتون والا آ گیا. اے رحمتاں برتون والا آ گیا. تے سب سینے لون والا آ گیا. ایتھے ہی ہاتھ رکھے بلند آواز نہ تسی پڑھو تے میں سنا اچھی آواز نہ لے آکھو رحمتاں برتون والا. اے رحمتاں برتون والا آ گیا. سب سینے لون والا آ گیا. اور کیوں ظہوری غم کرے تو حشر دا او تیرا بخشون والا آ گیا. او میرا بخشون والا آ گیا. قبر کے فرشتیاں سوال پوچھنے ما کنت تقول فی حق ھذا الرجل. میں تے کملی والے بلبے کے کہنے او میرا بخشون والا آ گیا. اے رحمتاں برتون والا آ گیا. تے سب سینے لون والا آ گیا. فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك. رحمتاں برتون والا آ گیا. اے رحمتاں برتون والا
वाला आ गया। अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। सबनु सीने लौन वाला आ गया। रहमता बरदान वाला आ गया। ते सबनु सीने लौन वाला आ गया। हुण जिदे जिदे कोल आया ओ बोले सुभान अल्लाह। कोई 1 2 4 5 आयात नहीं, सारा कुरान मुहम्मद दा मिलाद है। जितनी आयात बय्यिनात में पढ़ रहे हैं ते मिलाद ही है ना भाई। मजीद पढ़ा ते अल्हम्दुलिल्लाह। सारा कुरान आखे मिलाद मुस्तफ़ा है। ग्रामी कदर हजरात, अल्लाह ने फिर जदों अपने माहीन दुनिया ते भेजन दा इरादा फरमाया ना, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी अम्मी दे बचपन दा एक वाकया सीरत हलबी च लिखिया है कि आप दे मुहल्ले दे अंदर ना एक औरत आंदी है जिदा नाम है सौदा बिन्त ज़हरा। रंग काला, अखियां नीलियां, अरब दी बहुत बड़ी आलिमा, फाजिला, काहिना, बहुत बड़ी नजूमी औरत। हाथ दी लकीरां वेख के तकदीरां दसदी है। इस औरत के मुतल्लक किताबा च लिखा कि जदों इहदा पैदा हुई ते इहदे अब्बू नूं जाके गुलाम ने दसिया कि बेटी पैदा हुई। वो अरब दे जाहिल बाप जिहड़े खूबसूरत बेटियां नूं भी जिंदा ही दफन कर देंदे। उन्हें सुनिया कि रंग भी काला है, अखियां भी नीलियां। बाप ने सोचा मनहूस बची है, अपने गुलाम नूं कहन लगा जिंदा ही दफन कर दे, मैं नहीं वेखनी। वो गुलाम कहता मैं कबर बना के बच्ची विच रखी। जदों मट्टी डालन लगा ते हाथ फे गैबी तो आवाज आई ना मारी। वो गुलाम कहता दाएं बाएं देखा कोई इंसान नजर ही ना आया। अपना वहम समझ के दोबारा दफन करने लगा, मिट्टी डालने लगा, फिर आवाज आई ना मारी। फिर इर्द गिर्द देखा कोई नजर ही ना आया। 30वीं मरतबा जदों दफन करने लगा ते आवाज आई ना मारी, नहीं पाली जाती ते रख जा, असी पाल लवांगे। वो गुलाम कहता है कि मैनू ख्याल आया बच्ची को नसीबा वाली है। वो गुलाम इस बच्ची को घर लै गया, इन्हों पाल के जवान किया। ये बच्ची जवान होके अरब दी काहिना, आलिमा, फाजिला, बड़ी मशहूर तारीख दे अंदर औरत, अरब दी तारीख दे अंदर सौदा बिन्त ज़हरा। हाथ दियां लकीरां वेख के तकदीरां दसदी। कदे कदे आंदी है ते लोग कितारां चों बच्चे लैके खलो जांदे। एक दिन सैयदा आमिना पाक अपनी सहेलियां नाल गली च खेल रही ते आवाज आई सौदा बिन्त ज़हरा आई। लोग कितारां च लैके बच्चे खलो गए, सैयदा आमिना भी खलो गई। जदों सैयदा आमिना पाक दी वारी आई ना ते हाथ दियां लकीरां वेख के पुछदी है बच्ची कौन है। लोगों ने आख्या वहाब बिन अब्द मुनाफ दी बेटी आमिना है। जुमला सुनो, कहने लगी हादिहि नज़ीरा औ तलिदुन नज़ीरा। कहने लगी मेरा इल्म कहता है ये बच्ची या नबी बनेगी या किसी नबी दी मां बनेगी, या आप नबी या किसी नबी दी मां। नज़ीरा वदायन इल्लल्लाह बिइज़्निही व सिराजम मुनीरा। मेरी मिल्लत दे नौजवानों, ए मुबश्शिरम व नज़ीरा दी जिहड़ी पहचान है मेरे रसूल दी है। उन्हें आख्या या आप नज़ीरा बनेगी या किसी नज़ीर दी मां बनेगी। सैयदा आमिना नूं बचपन च वेख के लोग कहंदे सन आमिना किसी नबी दी मां बनेगी। तेरी मेरी मां दे कदमां थल्ले जन्नत है ते जिहड़ी कमली वाले दी मां होवे। मैं अक्सर शाह जी अलामा साहब की मिसाल देना। साडे तुसीं भी देहाती हो, मैं भी देहाती बंदा। वडेरा जा बाबा कोई सुबह डेरे तो दुध लैके आवे ना ते माई नूं पकड़ा के कहे कि माई के ये दुध काढ़ लो ते माई वडेरी पिंड दी दुध पकड़ के ना ते ओ की करदी है फिर वो जिहड़ी काढ़ नहीं होंदी ना जिहदे च दुध काढ़ी दा बर्तन ओनू 10 वारी कलमा पढ़ के धोंदी है। बाबा पूछे इनू क्यों धोनी है कलमा पढ़ पढ़ ते माई कहंदी दुध रब दा नूर हुंदा है, जिहड़े भांडे च रखना जरा पाक करके रखा। गिल वाला वालियो पिंड दी माई नू पता दुध रब दा नूर है ते भांडा पाक करके रखना है। रब नू नहीं सी पता मैं मुहम्मद दा नूर केड़ी मां च रखन लगा। उस रब ने उस मां नू किन्ना को पाक बनाया होगा।
جہدے وچ رب نے محمد دا نور رکھیا ہوئے گا. اجازت ہوئے تو اس ماں دی عظمت پہلے قرآن پڑھا. تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سے. تھوڑا اور بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے. ہاتھ چکو میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرے چو بیٹھا. اللہ نے رشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. پروردگار نے فرمایا او نبی تے رسول ہے جڑا النبی الامی. حضرت مفتی احمد یار خنینی گجراتی فرما دینے امی چو نکلیا ام دا مانی مائے النبی الامی کہہ کہ اللہ نے فرمایا او نبی ہے جڑا ماں والا نبی ہے. عرض کی تھی اللہ سارے نبی ماما والے نے ایک نبی عیسیٰ بھی ہے جدا باپ کوئی نہیں ماں تے اونا دی بھی ہے سارے نبی ماما والے نے. پر کملی والے دی باری فرمایا النبی الامی فرمایا اے ماں والا نبی ہے. یا اللہ انج تعارف کیوں کرایا؟ فرمایا جی میں نبیاں وچ محمد ورگا نبی کوئی نہیں ماما وچ آمنہ ورگی ماں کوئی. جدہ نا ہی آمنہ دے تین معنی. آمنہ دا معنی ہے امن والی. آمنہ دا معنی ہے امانت والی. آمنہ دا معنی ہے ایمان والی. تے جدہ نا ہی ایمان والی ہوئے جڑا او دے ایمان تے شک کرے او دے ایمان دے پلے کی رہ جاندہ ہے. جڑی ہوئے ایمان والی. نوجوان ادھر حضور دی امی جوان ہوئیاں تو ادھر حضور دے ابو جی جوان ہو گئے. نبی کریم علیہ السلام دے دادا جی فرما دے ایک رات طواف کعبہ کر کے میں حتیم کعبہ چی لیٹ گیا. فرما دے ادھی رات ڈھلی تے میری آنکھ لگی تے ایک سونا جب بابا میرے خواب چایا آکے کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لائے تے اتھے وہاں بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہو گئی. اپنے پتر دا رشتہ جا کے آمنہ نال تہ کر کے آ. فرما دے بابا جی تسی کون ہو؟ فرمایا میرا نام ابراہیم خلیل اللہ ہے. جد الانبیاء 70,000 نبیان دا دادا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام تشریف لکے آئے. نبی کریم علیہ السلام دے دادا جی فرما دے میں صبح اٹھیا تے اپنے پتر عبداللہ نو نال لیا مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نئے تے ٹورے ٹورے حضور دے نانا جی حضرت وہب بن عبد مناف دے گھر آگے. یہ وہب دے وحیب دو بھائی سن. جڑے وحیب سن وڈے سن تے وہب چھوٹے. یہ جڑے وحیب سن نا وہ حضور دے دادا جی دے بچپن دے یار سن. نبی کریم علیہ السلام ہجرت تو بعد مدینے جڑے محلے حضرت ابو ایوب انصاری دے محلے بنو نجارے چڑھے نا یہ حضور دے دادا جی دا نان کا محلہ سی. حضور دی جڑی پردادی سن نا حضرت سلمہ بچپن حضرت عبدالمطلب دے بچپن بیوہ ہو گئیاں تے پتر نو نال لیا تے نان کے لے گئیاں. حضرت عبدالمطلب بچپن اپنا سارا نان کے گزاریا تے نان کے جدو رہندے سن ادو وحیب یار بنیا سی. ابراہیم علیہ السلام نے فرمایا اس وحیب دا چھوٹا بھائی وہب او دی بیٹی آمنہ نال پتر دا رشتہ طے کر کے آ. نبی کریم دے نانا جی نے جڑے ویلے جا کے دروازہ کھڑکایا نبی کریم دے نانا جی باہر آئے بے کے عرب دے سردار آئے نے کعبے دے متولی آئے نے بڑی آہو بھگت کی تھی خدمت آوازے کی تھی. ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا کدھر آئے ہو؟ فرمایا آ میرا پتر عبداللہ ہے. پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا آمنہ اج بھی تواڈی کل بھی تواڈی. نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں خریدے. لوگ نوجوان دا کردار پوچھ دینے او دا خاندان پوچھ دینے او دا کاروبار پوچھ دینے. پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے. حضور دے نانا جی نے عرض کی تھی لاجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دے ماں جیڑا بابا خواب وچ
تھانوں ملی ہے 8 دیہڑے گزرے مینوں بھی ملیا کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے تے کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے کملی والے دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا لگدا ہے اور صحیح محفل چ رشتہ طے ہویا اوتھے ہی وقت رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا نوجوانوں جڑی بارات دا دولہا عبداللہ تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی بن کے آئے بن گئے کائنات دی پاکیزہ ترین شادی ہو گئی نبی کریم دی امی جان فرما دیا جدو میں دلہن بن کے مکے آئی نا تے میں ناد کراں کہ جس گھر بھی جو آئیاں وہ بھی سردارہ دا گھر ہے تے جس گھر بھی چاہیاں وہ تے عرب دا ایڈا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی تے بچو لوگ گزر دینے تے گردن تے نگاہاں جھوکا کے ادب نال گزر دینے کیونکہ کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین اوتھے لوگ گردن تے نگاہاں جھوکا کے گزر دینے ادب دے نال آپ فرما دیا جدو میں دلہن بن کے آئی تے میں عبداللہ نے ویکھیا تے ایڈا سونا تسی نہیں سبحان اللہ نہیں کہہ رہے ایڈا سونا حجاز مقدس دا یوسف حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے 2 جگہ روایت لکھی ہے فرماتے ہیں جدو حضور دے ابو جی تے امی شادی ہوئی نا اس دن عرب دیاں 300 تے ایک روایت 100 عورت مر گئی جڑی حضرت عبداللہ نے شادی کرنا چاندیا سن سچی دسیو گل والا والیو جنہوں ویخ کے بیبیاں انگلیاں کٹ رہے نو سونا ہے تے جدے پیچھے 300 مر جان او کنا کو سونا ہوئے گا او جدے پیچھے عرب دیاں 300 مر جاون او عبداللہ کنا کو سونا ہوئے گا حضور دے ابو جی فرمان دے سن میں اونج بھی سونا ماں تی اونج بھی سونا ماں پوچھے اونج تی اونج کی میں سونے ہو فرمایا ایک ہاشمی اونج سونا دوجہ محمد دا نور متھے چے چمک دا اونج سونا ہونا سید آمینہ پاک فرما دیا ویکھیا ایڈا سونا نوجوان تے حضور دے ابو فرما دے جدو میں آمینہ نو ویکھیا تے میں آکھیا عفت طہارت پاکیزگی دی تاجدار آمینہ اللہ نے میرے حصے چ رکھی سی کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سے نکاح نو 3 مہینے گزرے حضور دے دادا جی کے دن گھر آئے تے فرمایا عبداللہ تو میرے 10 پوچھنا تو چھوٹا ہے چھوٹے لاڈلے ہوندے پر ہون تو شادی شدہ بیٹا کو کاروبار نہ کریے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے عرض کی تھی بابا حاضرہ حکم کرو فرمائے بیٹا وہ قافلہ تجارت دا تیار ہے تسی ملک شام قافلہ لے جو تیار ہوئے تھے سید آمینہ رون لگ پئیاں حضرت عبداللہ نے فرمایا 1 مہینہ ملک شام جاندیا لگ دے 1 آؤندیا لگ دے 1 مہینہ میں ملک شام گزاراں گا 3 مہینے بعد ملاقات ہوئے گی سیدہ آمینہ نے روندیاں ودیا کیتا قافلہ مکہ ٹریا تے مدینہ چو گزر کے تے آپ نے شام جانا سی خیال آیا سسرال بھی نے تے نان کے بھی نے تھوڑے دن رک نہ جاواں آپ رک گئے قافلہ چلا گیا اجے میں 2.5 دور چ کرونا دی وبا پھیلی تو لوگ بخار نہ فوت ہو گئے اس دور چ بھی بخار دی وبا پھیل گئی آپ جدو مدینے رکے تھے آپ نو اتنا شدید بخار ہویا کہ اس بخار دی شدت نال 25 سال دی جوانی چ شادی تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے فوت ہو گئے مدینے والے مدینے قبر بنا کے تے مکے پیغام بھیج دیتا جوان پتر وڈیرے پیوان دے جنازے چک دے پر جے کدے وڈیرے پیو نو جوان پتر دا جنازہ چکنا پہ جائے نا وہ باپ جوندہ ہی مر جاندہ ہے مکے پیغام پہنچے آتے حضور دے دادا جی دی کمر جھوک گئی لاڈلہ ٹر گیا مکے دی گلیاں چکو حرام مچ گیا پر سارے مکے چ فکر رہے کہ آمینہ نو کون دسے گا کہ تیرا عبداللہ ٹر گیا ہے حضور دے دادا جی روندے گھر آئے آکے سید آمینہ پاک دے سر اقدس تے ہاتھ رکھ کے فرماندے نے بیٹی آمینہ تو یہ صبر کری سید آمینہ پاک فرما دیا کہ لے جا مونو آ رہا تھے عرض کی تھی بابا کہا صبر کرو آپ نے فرمایا بیٹی جی دیاں اڈیکا کرنی انہیں ہونا کوئی نہیں ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا ہے سیدہ آمینہ چیخ مار کے بیوشے ہو گئیاں دنیں بھی روندیاں رات بھی روندیاں نہیں آوازہ مار کے کہہ دیا عبداللہ کدروں آ جا اجے تے میں رج کے ویکھے آئی نہیں دنیں بھی روندیاں رات بھی روندیاں نہیں ٹر گئے دلدار دلان
گنڈ دیتی جدیارا سید آمینہ نے دن بھی رونا رات بھی رونا ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں ویکھ لیا ادھی رات ویلے روندیاں کعبے چ آ گئے کعبے دا پردہ پھڑ کے عرض کیتی کعبے والے آؤ نہ بڈیرا ہو گیا صبر کر جاواں گیا یا اللہ آمینہ جوان روندی ویکھی نہیں جاندی عرض کیتی یا اللہ آمینہ نے کہ پتر دے دے اودیاں بھی اکھیاں ٹھڈیاں ہو جان میرے دل نو بھی سکون آ جائے کعبے چ آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا ہے اساں آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوے گا ادھر نبی کریم دے دادا جی رو کے دعا کر رہے ادھر سیدہ آمینہ فرما دیا رجب دے مہینے دی جمعے دی رات فرما دیا ادھی رات ویلے روندیاں میری اکھ لگ گئی ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی رونا نہ تینوں مبارک دینا یا محمد امام بننا والی ہیں فرما دیا وے بابا تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دینے سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے جی پھرنی ہوں جیڑا پتھر میرے قدموں دے تھلے آن دے میں نو چبدا ہی نہیں فرما دیا میں قدم رکھنی ہوں پتھر پگل کے موم بن جاندہ فرما دیا ہو رہا جا پتھرانو کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آن سونا یا لینا دے پڑیاں پگل جانا بڑیاں پگل جانا اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی تسی آکھو گے آسی صاحب کدے پتھر بھی پگلے نے پڑھا قرآن اللہ نے ارشاد فرما ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجار وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله تسی شمالی علاقے میں جاؤ نا کشمیر جاؤ مری جاؤ تو اتھے پتھران چو پانی پیا نکلتا ہے چشمے جاری اللہ فرماتا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ چلو سوکھا کر کے سمجھا دے وہاں اللہ فرماتا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرُ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدُ اللہ فرماتا سان داود تے فضل کیتا وہ لوہے نو ہاتھ لگا دینے تو لوہا پگل کے موم ہو جاندہ ہے سچی دس گل والا والیو جدے اتے رب فضل کرے وہ لوہے نو ہاتھ لگاوے تو لوہا پگل جاندہ ہے اس امی دے قدمہ تھلے پتھر نہ پگلن جدے ویچ خدا دا سارا فضل پہ وسد ہے جدے اتے فضل ہوئے او پگل آ سکتا ہے تے جدے ویچ فضل ہوئے سبحان اللہ گھر جا کے بولے ہو آیا میں گل والے پہلی بارہ پر میں اپنے تجربے دی بنیاد تے کہہ سکنا کہ تواڈے پنڈ سلوک بڑا ہے کیونکہ ایک باری اگلے سبحان اللہ بول دے پھر ایک باری پچھلے بول دے پھر اے انہاں دا سا کڈان دے نے انہاں دا سا کڈان دے نے میں لڑان نہیں آیا اللہ تواڈا سلوک سلامت رکھے میں نے سلوک نہ سانجا سبحان اللہ بول کے وہ کھاؤ سارے اور اونچا بولو سبحان اللہ بے مرشد نال تے میں کدے بولیا ہی نہیں نہ میرا دل کردہ ہے جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ
اج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکھی راتی کملی والے دا میلاد سی میں سبحان اللہ کہندا رہا عقل قربان کم بپیش مصطفیٰ جد حضور دی گل آوے نا پھر آباد اولاد مال جان تن من دھن سب قربان کر دیا کرو پتھر پگل رہے پتھر پگل رہے پتھر پگل کے دسنا چاہتے ہیں وہ نبی آنے والا ہے وہ نبی آنے والا ہے وہ پتھران تو کلمے پڑا جاندہ پڑھو بھائی مرضی تو آڈی ہے کسے مائی وڈیری نے کسے ساڑی خاتون خانہ بہن نے کو کن وچ بالی کو مندری کوئی کچھ بھی پہنے ہوئے نا سونے دا کو بندہ پہنے ہوئے تے کن گل جے نا تو سونا اتار کے رکھ دیں دیئے تے کہن دیئے پاٹھ پوے سونا جڑا کنہ نو کھاوے میرے بابا جی تاجدار چورہ شریف فرمان دے ہوندے سانا پاٹھ پوے او زبان ہو جڑی کملی والے دی نات ہی نہ پڑھے جڑی کھاوے تے کملی والے دا جڑا حضور دی تقسیم چو کھاوے تے حضور دی نات واری چپ روے کی کرنی ہو زبان پاٹھا پاوے پھر ہو زبان ہون جڑا کھاندہ بھی حضور دا تے گاندہ بھی حضور دا او بندہ جا ہاتھ کھڑے کرے دومیں ہاتھ اکھیاں بند کر کے نا وہ لہرا کے میرے نال مل کے پڑھئے او پتھران تو کلمے پڑا جاندہ تے سکیاں کھجورا اگا جاندہ او پتھران تو کلمے پڑا جاندہ تے سکیاں کھجورا اگا جاندہ او ڈبے بیڑے ترا جاندہ ترا جاندہ چل محشر دے میدان ویکھی ڈوبے بیڑے ترا جاندہ اسائی عبافت رب کا مقام محمودہ او ڈوبے بیڑے ترا جاندہ او ڈوبے ترا جاندہ او ڈوبے بیڑے ترا جاندہ تے گنگیاں تھی گلہ ترا جاندہ او گنگیاں تھی گلہ ترا جاندہ او پتھران تو کلمے پڑا جاندہ تے سکیاں کھجورا اگا جاندہ او ڈوبے بیڑے ترا جاندہ او ڈوبے بیڑے ترا جاندہ تے گنگیاں تھی گلہ ترا جاندہ او گنگیاں تھی گلہ ترا جاندہ او پتھران تو کلمے پڑا جاندہ تے سکیاں کھجورا اگا جاندہ او نبی آنے والا انہیں تے پتھران تو کلمے پڑا لینے پتھر پہلے ہی پگل گئے تے آخرے بڑے بڑے پگل جانے گل سناما تقریر تو انہوں پھر کہتے سناما گئے تو انہوں میں سبحان اللہ سکھا جاؤں گے حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلی سے لکھ دینے کہ ایک دن ابو جال نے کعبے دے دروازے دے سامنے کا کنواں کھو دیا
وہ خیال ایسی کہ نبی کریم تہجد دی نماز پڑھنا من گے تے کھوچ ڈگ پہ من گے تے میں اتو پتھر مار کے کم ہی مکا دے وہاں پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا کملی والے جدو کنویں دے قریب آئے نا تے گزرن لگے نا دھیرے چوتے جبریل نے حضور دا ہاتھ یداللہ والے پھاڑ کے نا تے کہندہ سونے ذرا سید عالم ادھروں کے گزر گئے 8 دن حضور گزر دے رہے 8ویں دن ابو جال ڈگ پیا ساری برادری انہوں کڈن واسطے کٹھی ہوئی علامہ سیوطی فرما دے رہے انج کر کے ہاتھ نیمہ کر دینے جنہ ہاتھ نیمہ کر دینے انہیں کنواں نیمہ ہو جاندہ انہیں لمبا جا رسا سٹیا اور لمبا جا رسا جو اندر جاندہ رسا اندر چلا گیا تو کنواں گہرا ہو گیا ایک چودھری بول کے کہنے لگا مڑے اور رسا لمبا جا لے آؤ تے ابو جال کہنے لگا نہ لے آیا جے انہاں ہوئے کنواں نیمہ ہو جاتے میں زمین دی تحت و سرات پتالے چینا چلا جاؤں چودھری آواز دے کے کہنے لگے چودھری جی کڑنا کیوں ہے پتھر ہے پر آجو پگل گیا کہنے لگا میں نو کڑنا جے تے جاؤ کوئی محمد نو بلا کے لے آؤ برادری میرے آقا دی بارگاہ چاہیے میں تیری رحمت صدقے میرے نبی نال ٹور پہ کنویں دے کنارے جا کے اس طرح کر کے یداللہ والا ہاتھ نیمہ کیتا تے ابو جال نے چوک کے باہر کڑیا علامہ سیوطی اتھے تڑپ کے فرماتے نے کملی والے دیا غلامہ اپنے نصیبان تے ناز نہیں کردہ جڑا نبی ابو جال ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندہ غلامہ نو دوزخ چکدو رہن دے لگا وہ غلامہ نو کو دوزخ چی رہن دے بے گا وہ پتھران تو کلمے پڑا جاندہ ہے تے سکیاں کھجوران کھا جاندہ ہے پتھر کہنے لگے جیتے بڑے بڑے پگلن گے پتھر بھی سخت ہے پر ثم قسط قلوبکم من بعد ذالک فہی کالحجارہ او اشد قسوا اللہ فرماتا کچھ دل پتھرہ نالو بھی بہتے سخت ہیں یہ وہ سن جڑے حضور نو ویکھ کے پگل گئے وہ بھی پتھر سن پر پگل گئے گرامی قدر سید آمینہ پاک فرما دیا نے سورہ میرے شک میں اطہر دے اندر آیا عجیب منظر ویخنیا کہ میں پتھر کو لو گزرنیا تے آواز آؤں دیئے السلام علیکہ یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے لوگ کہندے نے 40 سال بعد وہی آئی تے نبی نو پتہ لگا میں نبی ہاں وہ چلیا تو کہنا نبی نو پتہ نہیں سی میں نبی ہاں چلیا جتے نبی آیا نہیں پتھرہ نو پتہ ہے رسول دی ماں ہے تے رسول نو نہیں پتہ میں رسول ہاں آجے تے رسول آئے ہی نہیں پتھرہ نو پتہ ہے نبی دی ماں ہے تاکہ نبی نو نہیں سی پتہ میں نبی ہاں پتھر کہندے نے السلام علیکہ یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے آپ ارشاد فرما دی ایک سفید رنگ دا پرندہ آندھے مولوی ابراہیم دہلوی نے لکھیا کہنے کہ پرندہ آندھے تے سید آمینہ فرما دیا سارا دن ادھر پرندہ دی ڈار ہے تے میرے سینے دے سامنے اڑتا رہندے شام ہو دیئے تو پرندہ غائب ہو جاندے اگلے دن پھر آ جاندے آپ فرما دیا ولادت تک پرندہ ہوندہ رہا مولوی ابراہیم دہلوی کہندے کہ او پرندے نہیں سن اصل چو خدا دی رحمت دے فرشتے سن آندے کیوں نہیں رات لائٹ چلی جائے نا تے اندھیرا ہوئے نا تے اسی موبائل دی ٹارچ بال لینے ہیں پر جدو ٹارچ نہیں سی نا آجڑے چٹیاں داڑیاں والے بزرگ نے انہوں نے پوچھ لو کہ رات نو مسافر جدو سفر کر دے سن نا تے او چنول ویخ دے سن یعنی چاند دی روشنی چل دے سن قافلے رات نو تے جے چند پچھلیاں راتاں دا ہوندہ سی تے ساری رات پھر چند نہیں سی چڑھ دا تے پھر قافلے بار بار آسمان وال ویکھ دے سن کدو چند چڑھے تے کدو سفر شروع کریے کدو چند چڑھے تے کدو روشنی ہوئے مولوی ابراہیم دہلوی کہندے کہ کفر دا اندھیرا ہو گیا تے دنیا پھر سید آمینہ نو ویکھن ہوندی سی کدو چند چڑھنا ہے کدو آمینہ دا چند کدو چڑھنا ہے پھر سارے بے بے کے آدھے نے چند چڑھے آیا آمینہ جنوں جنوں خوشیاں چڑیاں نے ہاتھ بلند کر کے مل کے میرے نال بلند آواز نال پڑھو چن چڑھے آیا آمینہ دے لال دا بھئی چن چڑھے آمینہ دے اے چن چڑھیا
صدقے باری جان ویکھن والیاں اور چن چڑھیا آمینہ دے لال دا تے مک گئیاں دنیا تو راتاں گئیاں دنیا تو راتاں ہی کھالیاں. پھر فرما دیاں 12 ربیع الاول دی رات آئی سوموار دا دہاڑا تے ویلا وہ آیا جدے تے رب سلام کر دے. فرما دیاں اس رات نبی پاک دے دادا جی اپنے پترانوں نہ لے کے دیوار کعبہ بنا رہے. کعبے دی دیوار شکستہ ہو گئی تے پترانوں کعبے دی دیوار بنا رہے تے نہ لے گئے. آپ فرما دیاں میں گھر بچ کر لی سا. اے نہ کوئی سمجھے کہ اور عورت نو گھر کلے چھڑ گئے. نہیں، کعبہ کیڑا دور سی. اے جنہ ویکھیا انہوں نے پوچھ لو، جنہ نہیں ویکھیا رب ساڑھے سارے دے نصیبہ کرے تے بار بار کرے. آج بھی بیت اللہ شریف جو صفا مروہ والے دروازے جو باہر نکلی تے سامنے او مکان نظری آؤں دا جتھے حضور دی ولادت ہوئی او جتھے آج کل لائبریری ہے. سامنے حضور دی ولادت دا گھر. اے دا مطلب ہے کہ ادھر بیت اللہ تے گوانڈ عبداللہ، ادھر بیت اللہ تے گوانڈ عبداللہ تے عبداللہ دے گھر ولادت ہوئی. سید آمنہ پاک فرما دیا نے کہ میں رون لگ پئی کہ ولادت دا وقت آگئے تے خدمت لی کوئی عورت ہی نہیں. آپ فرما دیا میں رون لگی 4 عورتاں میرے کمرے چ ظاہر ہوئیاں. سارے تو بڑیری کہن لگی آمینہ روئی نہ میں آدم دی بی بی حوا آئیاں. دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا آؤں. تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ آؤں. چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم آؤں. نہ پوچھنیاں نہیں کدھر آئیاں ہو. کہن لگیاں مقدرہ تے ناد کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آئیاں. فرما دیوں 4 عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے کملی والا نور بن کے میری گودی چاہ گیا. آپ فرما دیاں کملی والا آیا میں بیکھیا نور ازلی کیا میں کیا غائب اندھیرا ہو گیا. اے نور ازلی کیا میں کیا غائب اندھیرا ہو گیا. ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا. بھائی انج نہیں ہاتھ بلند کر کے میرے نال مل کے میلاد پڑھیا جے کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا. جے کو پوچھے لائٹیں کیوں کرائی، اسٹیج کیوں بنایا، شاجی نو کیوں بلایا، علماء نو کیوں بلایا، لنگر کیوں پکایا، محفل کیوں کرائی، کوئی جواب نہیں دینا. بس کہنا ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا. اے کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا. ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا. میرے میرے کہنے ایک سیکنڈ لے صرف اکھ بند کر کے نہ تے اپنے اپنے اندر جھاتی مارو. جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے سچی دسی ہو ایمان والی ہوا جڑا تواڈے تے میرے اندر سویرا ہے کملی والے دا نہیں تے ہور کے دا ہے. یہ اندر تیرے میرے ایمان دا نور کملی والے دا ہی ہے. تے پھر اسی کیوں نہ آکھیے کملی والا آ گیا ہر تھاں سویرا.
باطن تے ظاہر چ جتنا سویرا ہے ساری رب نے محمد دے حسن دی زکات ونڈی ہوئی ہے، اس زکات مصطفیٰ دے حسن دی۔ حضرت آمنہ پاک فرما دیا حضور آئے تے آؤندے سجدہ کیتا، کن لا کے سنیا تے آواز آئی رب حبلی امتی، آؤندے امت نو یاد کیتا تے امتی کلمہ پڑھ کے کہندا ہے نبی دا میلاد کتھے لکھے، کتنا بدبخت امتی ہے کہ پوچھتا ہے نبی دا میلاد کتھے لکھے، نبی نے آؤندے سجدہ کیتا۔ گلوالا دے نوجوانوں تے بزرگوں، اج امت نے میلاد دا لنگر بھی یاد رکھیا ہے، محفل بھی یاد رکھی ہے، جھنڈیاں بھی یاد رکھیاں، لائٹنگ بھی یاد رکھی، امت نے جلوس بھی یاد رکھیا، نبی دا سجدہ بھول گئے۔ سانو سارا کچھ یاد ہے، سجدہ بھول گئے۔ میلاد لب لبابے وے کہ جڑا کملی والے آؤندے سجدہ کیتا نا، میلادی اصل ہوئے جڑا اللہ نو سجدہ کرے، جڑا 5 وقت نماز بھی پڑھے۔ اصل میلاد مناون دا حق تے وہ ادا پیا کردا ہے کہ جڑا میلاد تے اے وعدہ کرے کہ یا اللہ صورت دا ذکر میں کیتا ہے، سیرت عمل دی توفیق تو عطا کر دے۔ ظاہر اسی سنوار لینے ہاں، باطن تو سنوار دے۔ میلاد بھی مناؤ تے حضور دے سجدے نو بھی یاد رکھیو تے 5 وقت نماز دا اللہ نال عہد کرو کہ یا اللہ میں نو توفیق عطا فرما، میں اس رسول اللہ دے سجدے دی سنت نو پورا کراں تے تیرا فرض ادا کراں۔ اعلیٰ حضرت فاضل بریلی نے فرمایا کہ پہلے سجدہ پہ روز ازل سے درود، یادگاری امت پہ لاکھوں سلام۔ وہ پہلا سجدہ کتنا اہم ہے کہ امت نو سبق دیتا کہ میلاد آوے کہ سجدے بھی کرے آوے۔ تو اپنے دل میں عہد کرو کہ میں حضور دا میلاد مناواں گا، گج وج کے مناواں گا تے نال حضور دی سنت سمجھ کے تے رب دا فرض سمجھ کے 5 گانا نماز بھی ضرور ادا کراں گا۔